اسی پوچھیے تو کون ہے؟ کہندا جی میں سیدھا سادہ مسلمان ہاں۔ میں کہا سی ڈنگے مسلمان ہاں تینوں نظر آ رہا ہے؟ باز آؤ تساں کیڑے پاسے چل پے اہل سنت؟ میں جی سیدھا سادہ مسلمان ہوں۔ میں کہا انہاں شیراں دی لائن وچ لگ، شنیدم کے در روز امید و بیم بداراں بخشت بنیکاں کریم۔ اسی سنیا قیامت والے دن اللہ نیکاں دی وجہ تو بداں نو بھی بخش دے گا، لیکن تاں بخشے گا بھائی انہیں دی لائن وچ کھڑا ہوئے گا تو بخشے گا نا۔ اپنی نویں لائن جو لائی ہوئی تو اللہ تعالیٰ پوچھے گا تسی کون ہو؟ کہ جی اسی تے سیدھے سادے۔ فرمایا علی حجویری سنی ادھر کھڑیا، تو کیڑا سیدھا سادہ بھائی؟ این سینہ تان کے کہو اسی سنی ہاں۔ پوچھو کون ہے؟ کہندا جی میں سیدھا سادہ مسلمان ہاں۔ داتا علی حجویری کشف المعجوب وچ لکھیا امام اعظم ابو حنیفہ دے بارے، فرمایا پیشوائے سنیاں اور سنیاں دا پیشوائے۔ داتا صاحب فرماندے میں ویکھیا تے حضور ایک بڈھے نو کچھ وچ پا کے لے آ رہا ہے۔ باب ابن ابی شیبہ تو میں حضرت بلال دی قبر تے بھائی ستے ہوئے سی تے میرے دل وچ خیال آیا بھائی بچے تو لوگ چاہندے بڈھے نو حضور کیوں بغل وچ پایا؟ تے کہندے حضور نے جدوں میرے دل دی کیفیت ویکھی تے فرمایا علی حجویری تو جاندا نہ اے تیرے علاقے تے تیرے لوگاں دا تے جناب تیرا امام ہے امام اعظم ابو حنیفہ۔ تے داتا صاحب پیچھے ہاتھ بن کے کھڑے، داتا صاحب امام صاحب دے پیچھے۔ داتا صاحب فرماندے نے سنیاں دا پیشوا ہے، 80 ہجری پیدا ہوئے نے امام صاحب، اس ویلے دی سنیت چلی تے امام صاحب دے پیچھے داتا صاحب ہاتھ بن کے کھڑے فرماندے میرا بھی امام ہے۔ داتا صاحب بھی سنی، سلطان الہند بھی سنی، خواجہ ابو الحسن خرقانی بھی سنی، با یزید بستامی بھی سنی، یارویں والے پیر بھی سنی، امام ربانی بھی سنی، اعلیٰ حضرت بریلوی بھی سنی، پیر جماعت علی شاہ بھی سنی، پیر میر علی شاہ بھی سنی۔ تو کیڑے پاسوں سیدھا سادہ مسلمان آیا بھائی؟ اینج سینہ تان کے کہو اسی سنی ہاں جی۔ وہ بھی بن کھڑوتے میں کہا بنے رون آدم علیہ السلام دے زمانے تو لے کے دیسی گھیو چلے آتے، آج بھی دیسی گھیو دی پہچان موجود ہے، کتنے ڈالٹے چلے ہوئے جی، لیکن دیسی دیسی ہے۔ میں پریشان ہو جی فلانا بھی سنی ہے، میں کہا دوروں حضور دا غلام پہچانے جاندہ، یہ محمد عربی کا غلام آ رہا ہے۔